برے خواب شیطان دی طرف ہوئے۔ آپ نے فرمایا اگر برا خواب رات نو آ جائے، ڈرونا تے خوفناک خواب آ جائے، اپنی زندگی دے اندر نظر دوڑاؤ، میں کدا کدا حق دبا کے بیٹھا وا، آیا کہ میری زندگی اندر اللہ تے او دے رسول دیاں نافرمانیاں کتنیاں نے، اپنی زندگی دے اوپر نظر دوڑا کے اللہ تے او دے رسول دا فرما بردار بن جا۔ آپ نے فرمایا جدوں برا خواب آئے، رات نو اکھ کھل جائے تے اٹھنا ہے، بائیں طرف اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھن تو بعد 3 مرتبہ تھوک دینا ہے۔ اگر تھوڑی جی ہمت کر کے تے وضو کر کے 2 نفل پڑھ کے اس برے خواب نو اپنے تو دور کرن واسطے، او دی تعبیر پوری ہون تو، او دے خوف تو بچن واسطے، او دے شر تو بچن واسطے 2 نفل پڑھ کے دعا کر لیں، اللہ تیری زندگی دے اندر مزید بہتری کر دے، اللہ تیری زندگی دے اندر رونق کر دے۔